ایہناں غیر مسلم نوں ددھ پیایا۔ اچھا۔ ایہناں دا حقہ پانی بند کرو۔ تاں عام بندے آکھن لگے وچ وڈیرے ساڈے، ایہہ چنگی اسیں نیکی کرن لگے، ساڈا حقہ پانی بند ہو گیا۔ اچھا۔ نہ کوئی حقہ نہ پیوے، نہ کھوہ توں پانی لین دین، آوازاری چ پے گئے۔ اچھا۔ ایہہ بھجے فیر۔ کہ صرف تسیں ہندو بچے نوں ماں نے ددھ کیوں پلایا؟ ددھ پیا۔ ایہہ بھجے نسے، وڈیاں وڈیاں عالماں کول گئے۔ اوہناں نے آکھیا بئی ایہہ کون بندہ جیہڑا تہانوں آہندا؟ تساں بندہ گناہ توں پاک جمدا، ہو سکدا کل نوں کلمہ ساڈے نبی دا پڑھ جائے۔ واہ جی واہ۔ تے توں کون ہوندا حقہ پانی؟ اوہ جے کری اوہناں گل آ کے دسی عالم نوں ایتھے آندا، اوہنے آکھیا آہ گل، اوہ ساڈی تاں جان چھٹی۔ اوہ فیر جیہڑا بچہ سی نا، ہاں، 3 سال دا ہویا نا۔ بوٹا سنگھ۔ بوٹا سنگھ۔ فیر اوہ مائی نے آکھیا کہ نتھا چوں اپنا بچہ لجا سکنا۔ اچھا۔